السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time جے تے ڈیرے آ گئے آں تے آ کے تے چلو مجھاں شجھاں نوں شاب شاب پانی ڈا رہیا۔ میں تے آیا واں ہن تے کل تہانوں پتہ ہے کہ تکہ، مطلب کہ کڑاہی پکائی سی ڈیرے تے او کھادی سی۔ جیہڑے بندیاں ولاگ نہیں ویکھیا، کل نہیں پرسوں، اوہ جا کے لازمی ویکھیو۔ میرے خیال نال کل ہی پکائی سی، کل پکائی سی۔ تے باقی اوہ ولاگ لازمی ویکھیو۔ تے جیہڑا نا ہن مجھاں شجھاں نوں پانی ڈے گیا جی، تے اج دھند ویکھو، ٹائم 10:30 ہو گیا تے دھند چیک کرو۔ اج تے دھند لہنے دا ناں ہی نہیں پئی لیندی، اینی کو دھند پے گئی ہے نا، کوئی حساب ہی نہیں۔ مجھاں نوں پانی ڈا رہیا تے ایہہ وی مجھاں وی پٹھے شٹھے کھا رہیاں نیں۔ گھوڑی اگے وی پٹھے ہے نیں کہ نہیں، ویہنے آں، جے کوئی نہیں تے فیر پا ہڑنے آں۔ ادھر چیک کرو حویلی والے، جدوں دھپ ہوندی جے تے اراں آ کے کھلوندے نیں۔ اج دھپ نہیں پئی چڑھدی تے دھپ دا انتظار کر رہے۔ انہاں دا وی بھو اگے ہی پیا جے۔ ادھروں مک گئے آ۔ تے گھوڑی انجے ہی کھلوتی جے، پٹھے کوئی نہیں ہے۔ اینوں پانے آں لیا کے پٹھے تاکہ جیہڑا نا کم سیٹ ہو جائے۔ چلو لکڑاں صبح کل دیاں راتی دیاں ایتھے ہی جے تے چلھ وی اپنی اوتھے ہی سی۔ باقی کھا پی کے اسی گھر ٹر گئے نا، تد وتے سامان سمون کوئی نہیں سی چکیا۔ لکڑاں سانبھ لینے آں، جے فیر کدے مچھی بنانے the plan بن گیا یا فیر گوشت بنانے the plan بن گیا، اودوں لکڑاں بال لاں گے تے یا فیر اگ شگ بالنی ہوئی تے فیر بال لاں گے۔ ادھیاں کو لکڑاں ساڑ ہڑیاں ہن، مطلب کہ بال ہڑیاں ہن جے، تے ادھیاں کو جیہڑا نا اوہ رہ گئیاں، بچ گئیاں ہن۔ پٹھے وی ہے نیں، اک نکی جیہی مگڑی گھوڑی نوں پانے آں، فیر تیب ہوری آؤندے نیں تے گھوڑی نوں خوراک پا ہڑاں گے۔ تے باقی پٹھیاں والا ریڑھا چیک کرو، ایہہ ہے وے، کیونکہ کل دو دناں دے لیندے ہن، ہن کل پٹھے لیاؤنے پینے نیں، اج چس لئیے۔ ہاں بھائی، جیہڑا نا گھوڑی نوں پٹھے پا ہڑے جے، گھوڑی ہن پٹھے پئی کھاندی اے۔ تے ہن جیہڑا نا اوتھے جیہڑیاں ڈھوکے والے کمرے چ اٹاں شٹاں دھریاں نیں نا، انہاں نوں چکنا ہے، کیونکہ بھٹھا ہن لیا کے اوتھے دھرنا ہے، پٹھے وی تے کترنے نیں نا۔ تے ہن اٹاں ایتھے چکنے آں، وچ تھوڑے جیہے کولے پئے جے، چیک کرو۔ ایہہ کوئی کولے پئے نیں، انہاں نوں چک کے ایس شاپر چ پانے آں تے فیر جیہڑا نا ایہہ والا وی سامان چک کے اوس اندر دھر آنے آں۔ لو بھائی، ہن چیک کرو، صاف ستھرا ہو گیا۔ ہن بھٹھا چک کے لیاؤنا ہے او بھٹھے دے ڈھیر توں۔ بھٹھا اوتھوں لیاؤنا ہے کوئی ست اٹھ پھیرے، فیر پٹھے کترنے نیں۔ فیر پٹھے کتر کے فیر ویہلے آں، جے دھپ نکل آئی فیر گھوڑی باہر کڈھ لاں گے، نہیں تے فیر کن لین چلاں گے، جے دھند لہہ گئی۔ جے دھند نہ لتھی تے فیر جنج روز میں آہنا کن لین جانے آں، فیر کوئی نہیں چلے۔ تے ہن جیہڑا نا صاف صفائی ہو گئی جے، اک پھیرا پہلاں وی پیا۔ کتی چیک کرو ساڈی سویٹی، کیسی سکون نال بیٹھی اتے چڑھ کے۔ تے باقی منجی باہر کڈھ لاں گے پٹھے دھرنے واسطے، تے اوہ وی۔ تے ایہہ تارو جے گھوڑی والا، ایہہ ایتھے دھریا ہوندا ہے۔ تے ہن جیہڑا نا اندر وی اینوں دھر لینا سی، بہرحال جیہڑا نا اونج ہی ایتھے پیا ہوندا ہے۔ جدوں بیٹھے ہاں نا گھوڑی تے فیر اودوں دا ایتھے پیا۔ تے باقی میرے اندروں صاف صفائی کردیاں نوں شہاب صاحب حویلی صاف کر لئیے، شہاب صاحب حویلی صاف کر لئیے، بس تھوڑی جیہی رہ گئی، اوہ کر دیندے نیں، فیر بھٹھا لین چلنے آں۔ تے لکڑاں ایتھے گیرج وچ دھر ہڑیاں نیں، کہ چار پنج اٹاں ایتھے ہی دھر ہڑیاں نیں، باقی اوہ اوتھے سٹ ہڑیاں نیں۔ چار پنج ایتھے رہن دتیاں نیں۔ ایتھوں تھاں صحیح کر کے اسی ایتھے اگ سیک لینے آں کدے کدے، ایتھے اٹاں دھر لاں گے۔ تے باقی چیک کرو، ایتھے لیا کے لکڑاں دھریاں نیں۔ وج گئی؟ ابھی نہیں۔ ہاں بھائی، تیب ہوری بھائی بیمار تے جے، تے اسی شہاب صاحب بھٹھا جا کے پئے دھردے نیں۔ اسی وی ہن بھٹھا لے آنے آں، تیب ہوری وی آ گئے ہن۔ تے وچھیرے نوں تے گھوڑی نوں خوراک وی کھوا ہڑی جے۔ ہن ایہہ چیک کرو دھند، اونج دی اونج ہی اے، ماڑی جیہی، بالکل جیہڑی آہندے نیں نا، اینی کو گھٹی جے۔ تے اج صلاح ہے سی کن والی لین جانے دی، پر اج ویہلے آں، پر اج دھند نہیں پئی لہندی۔ دعا کرو چھیتی چھیتی دھند لہوے، فیر چلنے آں۔ ایہہ پٹھے کتردیاں تک دھند واہوا بڑی لہہ گئی، فیر لگے جاندے۔ ایہہ تے اتوں وی بدل شدل ای بنے جے۔ شہاب صاحب نے ویکھو دو پھیرے بھر لئے نیں۔ ہن اک اسیں چک کھڑنے آں، اک ہن ساڈے آؤندیاں نوں بھر لین دے۔ ہاں بھائی، دو واریاں پٹھیاں دیاں کتر چھڑیاں جے تے پٹھے دو پھیرے، تیجا اوہ پیا وے۔ اگوں شامیں جیہڑی واری کتری دی اے، اوہدے واسطے اک یا دو پھیرے ہور لیاؤنے پئے، اوہ وی لے آواں دے۔ ہن بس پٹھے پانے والا کم رہ گیا، باقی ہن جھٹ کو ویہلے آں۔ اوہ اوتھے اگ بالی اے تے بیٹھے آں۔ تے باقی مجھاں وی ساڈیاں بیٹھیاں جے، تے دھند چیک کرو، اونج دی اونج ای اے، ماڑی جیہی، بالکل ماڑی جیہی فیر لتھی اے۔ تے باقی جیہڑا نا ہن جھٹ کو اگ شگ سیکنے آں بہہ کے۔ ہاں بھائی، ٹائم جیہڑا نا 2:15 ہو گئے جے، تے دھند چیک کرو، اج دھند کوئی نئیں لہہ رہی تے کوئی سورج نئیں نکلیا، اسمان تے وی بدل بدل ای نیں۔ تے باقی جیہڑا نا مجھاں نوں پٹھے پے گئے نیں، احمد صاحب پا رہے نیں مجھاں نوں پٹھے۔ تے ہن جیہڑا نا 3 وجے دھاراں کڈھنیاں نیں، مجھاں اک واری پٹھے کھا لیندیاں نیں، فیر دھاراں کڈھاں دے۔ تے چیک کرو، احمد صاحب گھوڑی نوں ہلے پٹھے پاؤن لگے نیں ہن۔ تے فیر اسیں جیہڑا نا نال کٹیاں شٹیاں کھولاں دے، دھاراں شاراں کڈھا دے۔ گھوڑی نوں پٹھے پاؤن لگے نیں احمد صاحب۔ گھوڑی اگے کھلوتی سی پٹھیاں واسطے۔ تے ہن جیہڑا نا دھند اج لتھی کوئی نئیں، دعا کرو کل لہہ جے۔ تے باقی اج وی کن لین کوئی نئیں گئے، کیونکہ دھند بڑی سی تے دھند وچ ایکسیڈنٹ بڑے ہوندے نیں تد واسطے۔ دوجے نوں کتھے لاؤنا؟ توں نہ کھوا، اگے مٹھیائی توں کیہڑا کھوائی اے سکوٹر؟ ماما، ویڈیو بند کرو یار۔ انا کی ولاگر نوں۔ یار توں کی بندہ ایں؟ بھلا آؤندیاں کوئی کھانے واسطے لے آیا۔ مٹھیائی کھوائی نئیں اوہتے۔ آیا نا پتہ لگ گیا تینوں تے نا۔ ہاں۔ کیوں؟ وجہ؟ ہیں؟ کل پتر، کل سکوٹر تے مٹھیائی کھوائی سی۔ نئیں، کل ہن سانوں کی پتہ سی بئی توں گھر ککھ نئیں۔ سانوں کل پتہ لگا اے تہاڈے گھر۔ سانوں تے لبھا ای نئیں۔ تسیں اگ سیک رہے او، نال دھپ وی نکل آئی ہن۔ چنگا ہو گیا۔ ہن اگ بند کر چھڈو، لکڑاں مک جان دیاں کل واسطے۔ ہن میں توں بھو لیا۔ لو بھائی، اک کٹی تے کٹے نوں پٹھے نئیں پائی دے، اوہ نکے نیں جے، اوہناں نوں بھو پائی دا۔ تے ہن دابڑا لے کے بھو لین چلے آں۔ تے وصی صاحب کل جیہڑا نا آہندے ہن بئی مینوں نئیں نے بلایا بئی، جیہڑا نا کل کڑاہی کھادی اے نا، تے وصی صاحب ہوراں نے گھر وڈا گوشت پکایا ہا جے۔ تے وصی صاحب اوس ٹائم آہندے نیں، نئیں میں کوئی نئیں، وی ساڈے گھر وی ہے وے گوشت پکے آ، تسیں پئے جاؤ کھاؤ۔ ایہناں نوں اساں آکھیا وی، اساں جان کے آکھیا کوئی نئیں کھڑنا۔ تے آہندے نیں جاؤ پئے کھاؤ، ساڈے گھر وی پکے آ۔ فیر ہن پئے آہندے نیں تساں مینوں بلایا ای نئیں تے ہن میں مچھی نئیں کھوانی سکوٹر والی، کیونکہ اوہناں نواں سکوٹر لیا سی۔ جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ ہونا۔ تے باقی ہن بھو پانے آں تے چلنے آں۔ لو جی، کھاؤ۔ بھائی، عصر دیاں اذاناں ہون لگ گئیاں جے تے دھاراں the time ہو چلیا۔ تے ابو دھاراں کڈھن واسطے کھلوتے نیں اور جھٹے نوں دھاراں کڈھدے نیں۔ تے جیہڑا کل والا بالن سی، اوہ ساہ صاحب نے ساڈا اگ لا لا کے ساڑ چھڈیا جے۔ اوہ اوتھے اوہ ویکھو، ایہہ وی تھوڑا تھوڑا دھواں پیا نکلدا اے اوہ اوتھے۔ تے جیہڑا نا اوہ ہن ساہ صاحب اگوں جے فیر بالن اکٹھا کرو بنے نیں۔ ہن ایہہ وی ساڑنی جے۔ ایہہ کل۔ ایہہ تروڑیے۔ صحیح گل اے۔ ہاں بھائی، طیب ہوری دھاراں پئے کڈھدے ہا جے، تے میں وی اوہناں نال لگیا ہا جی، انجے گلاں باتاں بہہ کے کرن۔ تے ایہناں چیک کرو، ریڑھی دا نا تروڑ لیاندا جی، ایہہ ویکھو۔ تے اودھر چیک کرو، فیر جوان ٹرے نیں۔ او مڑ جاؤ۔ تہاڈا دل ہے وے، جیہڑا کوئی سامان ہے وے، اوہ مکا کے تے اگاں سیکھیے۔ ویکھاں، ادھر سائیڈ تے اونج دا لگیا ہا جے، تے ایہناں ویکھو کی کیتا اے۔ میں تاں پوری پہلاں لگیا نا، ہن نس کے تے ہن ساڈے آ گئے۔ تساں ای کیتا، میں تے آئی کوئی نئیں کھائی تے۔ آہ دا تروڑ کے آ کہ ہن ساڈے والے چل جاتا۔ چھڈ دیو کھڑا، اک ہور بھن لیاندی جے۔ کیا بات۔ ایہہ اج ساریاں بھن کے چھڈن دے۔ لے، کل کٹاندا سی فائدہ، ہن آ کے ویکھو۔ بھن لیاندے۔ مڑ جا، مڑ جا، نہ بھنو۔ سارے کم خراب، ایڈی موٹی لکڑ لے آندی نیں۔ اوہ نکل آیا سو۔ ساری ریڑھی تروڑ چھڈن لگے او۔ آہو، پہلے اپنی لگ کے نال۔ پٹھے ڈھو لئی دے نیں کسے ویلے۔ ایہہ اوہ ریڑھی جیہڑی کندھ نال پئی، اوہ ویکھاں ساری تروڑ چھڈی نیں۔ ایہہ سادے والا نکل آیا جی۔ نکل آیا، نکل آیا۔ ہاں بھئی، شہاب صاحب پانی ڈاہنا شروع کر رہیا جی، تے دھاراں وی نکل گئیاں نیں۔ ہن اسیں وی جیہڑا نا اوہ کٹیاں نوں پانی ڈاہنا اے۔ دابرا چ پانی والا روڑھدے آں، تازہ بھرنے آں تے پانی ڈاہنے آں۔ بھئی پانی ڈاہنا شروع کر رہیا جے تے شہاب صاحب اودھر گاواں شاواں نوں پئے ڈاہندے نیں تے اودھر چیک کرو، دودھی صاحب آ گئے نیں۔ ہن دودھی صاحب نوں دُدھ دین وی جانا اے۔ دُدھ مینے کتھے دا اے، فیر دُدھ دین چلنے آں۔ سورج وی نکل آیا جے، دھند شند لہہ گئی جے تے دعا کرو کل دھند نہ پوے، کل کم سوکھا ای مک جے۔ ہن ایہناں نوں پانی ڈاہنا ساریاں نوں دابرے نال، اک اوہ مجھ نوں دابرے نال ڈاہنا، باقیاں نوں جیہڑا نا کھول کھول کے ڈاہنا پانی۔ ہاں بھئی، دودھی صاحب نوں دُدھ دے لیا جے، ہن چلنے آں ڈیرے ول۔ تے جاندیاں نوں محمد صاحب پانی ڈاہ رہندے، چل کے بھانڈے دھونے آں، فیر دوجی واری پٹھے کترنے نیں، جیہڑا کوئی پٹھا شٹھا لیاؤنا اے، اوہ لیاؤنے آں۔ تے ہاں بھئی، جیہڑا نا بھانڈے شانڈے دھو لئے جے، شام پے گئی جے، دھند شند فیر پین لگی جے۔ تے جیہڑا نا طیب ہوری پٹھے کترن لگے جے، پٹھا شٹھا لے آندا اے۔ طیب ہوری ہن پٹھے کترن لگے نیں۔ تے اگ جیہڑا نا اج بجھن نئیں دتی اساں۔ تے گھوڑی تے مجنوں چیک کرو، آ کے کھلوتے نیں دوویں۔ تے اگ ویکھو، اج بجھن ای نئیں دتی اگ۔ ہیں وی استاد، اج اگ بال بال کے بال چھڈی اے، لکڑاں ساریاں ساڑ چھڈیاں نیں۔ سادیا۔ کیلے نئیں نکلے۔ چیک کرو، اج اساں اک ہور وی کارنامہ کیتا اے۔ ہن جے جھٹ کھیڈنے واسطے نیزہ جیہا بنایا اے، بھج کے پٹن۔ جھٹ کے اگے لگے ہم جے شغل مغل لانا اے، اج دے شغل مغل چ بنا لیا۔ تے باقی جیہڑا نا اگ چیک کرو، ایہہ وی بالی جے۔ تے ایہہ اوہ چیک کرو نا، لکڑاں وی اینیاں تروڑ چھڈیاں نیں۔ چیک کرو، کنیاں لکڑاں تروڑ کھڑیاں نیں اوہناں ایتھوں۔ ایہہ ہن شامی دھند لتھی جے، پہلاں دھند کوئی نئیں سی لتھی، مجنوں ویکھن لگیا۔ او جی، طیب ہوری پٹھے کترن لگے جے، تے اسیں ایتھے اگ بہہ کے پئے سیکدے جے سارے، سارے نئیں، ترے بندے۔ تے ایہناں جیہڑیاں لکڑاں شکڑاں وڈھ کے لیاندیاں نیں، اوہ تے ساڑیاں کوئی نئیں، جیہڑا اج کل والا بالن کوئی بچیا سی، اوہ سارا اج ساڑ چھڈیا نیں۔ اج ساری دیہاڑی اگ نئیں بجھن دتی ایہناں۔ تے چیک کرو، جیہڑی پھٹی ایہناں لے کے آئے نیں، اوہ پئی جے، تے اک ایہہ پئی جے۔ تے ہن جیہڑا نا طیب ہوری پٹھے کترن لگے جے، آہ ویکھو، ایہہ چلا جے پٹھے کتران۔ ہائے ہائے۔ بھئی، باقی ایہہ ای ہوندی اے اپنی روٹین۔ تے اج صبح دی دھند پے گئی سی، لہندی نئیں سی پئی۔ جے کل دھند نہ پئی تاں وی کم ٹھیک اے، جے پے گئی فیر وی اسیں کی کر سکنے آں۔ تے باقی اک کم شم مک گیا، بس مجھاں اندر بنھن والیاں رہ گئیاں نیں۔ تے ایس ولاگ دا ایتھے کردے آں اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نہ پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔